الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمد عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا قال الله تبارك وتعالى في شان حبيبه إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا سيدي يا خاتم النبيين يا حسين يا حسين ابن علی تیرا زمانہ یاد ہے جڑا بندہ عبادت کرن واسطے آیا ہے او ذرا میرے نال روے تے باقی نو پھر اجازت ہے کیونکہ ہر بندہ آیا تے عبادت کرن واسطے تے لفظ حسین ہی عبادت ہے بلکہ عبادت کی عبادت دی جان ہے لفظ حسین عبادت دی جان ہے تے پھر عبادت کرو گج وج کے کرو تے سلام پیش کرو اپنے امام نو کہ یا حسین ابن علی تیرا زمانہ یاد ہے یا حسین ابن علی تیرا زمانہ یاد ہے سارے گج بج کے پڑھو یا حسین ابن علی تیرا زمان جڑا بندہ جماندرو گونگا ہے انہوں اجازت ہے باقی ذکر حسین چاہے ہو آخری لفظ سارے پڑھو میرے نال یا حسین ابن علی تیرا زمان یاد ہے
علی تیرا زمانہ یاد ہے چھوڑ کر طیبہ تیرا کربل کو جانا یاد ہے چھوڑ کر طیبہ تیرا کربل کو جانا یاد ہے اور حضرت اصغر کا وہ تیر کھانا گود میں حضرت اصغر کا وہ تیر کھانا گود میں نہر پر عباس کے بازو کٹانا یاد ہے نہر پر عباس کے بازو کٹانا یاد ہے اور نسبت تیری قرآن سے تو نعت کے قرآن ہے یا حسین نسبت تیری قرآن سے تو نعت کے قرآن ہے چڑھ کے نیزہ پہ تیرا قرآن سنا چڑھ کے نیزے پہ تیرا قرآن سنانا یاد ہے شاہ جی نسبت تیری قرآن سے یا حسین کے نشان لائے کیڑے مقام لائے کیڑی عظمت لائے نسبت تیری قرآن سے تو نعت کے قرآن ہے نسبت تیری قرآن سے تو نعت کے قرآن ہے چڑھ کے نیزہ پہ تیرا قرآن سنا چڑھ کے نیزہ پہ تیرا قرآن سنانا یا اے لوگوں کیسا کاری کیسا کاری صدا تشریف فرمانے کسے پھٹی تے نہیں پڑیا کسے استاد کو نہیں پڑیا اے ایسی ماں دی جھولی ملی ہے ماں قرآن بھی پڑھان دی رہی ہے نالے پڑھن دا وال بھی سکھان دی رہی ہے بے پترہ مسلیاں تے بڑے کاری ہونے نے مسجدہ میں بڑے کاری ہونے نے
اللہ اکبر ممبرہ تے بڑے کاری ہونے نے تو زہرا دا جایا ہے علی دا لالے انج پڑھنا ہے ریل تے پڑھنا سوکھا ہے جتھے حسین پڑھے ہے کوئی پڑھ نہیں سکتا نسبت تیری قرآن سے ہے ایسی نسبت ہے بس تقریر شروع ہے کیونکہ جت پچھلے سال میں سبق ختم کیتا چھوڑے آؤ تو ہی شروع ہے وعدہ اس ممبر پہ کیتا کہ انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا توجہ کرنا ذرا وقت بڑا تھوڑا ہے علامہ صاحب پیچھے ماشاءاللہ تشریف فرمانے سادات اکرام بھی تشریف فرمانے توجہ کرنا خالق کائنات نے یاد رکھنا اس آل نو قرآن تو دور ہونے نہیں دیتا نہیں جنہوں شاکے ہو چوپ رکھے تے جنہوں پاکے ہاتھ چاہ کے سبحان اللہ کھے گل شروع ہے شاہ جی اے ایسی آل ہے کہ جدو اللہ ہی قرآن تو دور نہیں ہون دیتا تے پھر نہ قرآن ان اپنے کو دور ہون دیتا ہے اے ہے وفا کہ اللہ نے آل تو قرآن دور نہیں کیتا تے پھر آل نے وفا کر کے دکھائی تے فرمایا ہونا اساں اپنے تو قرآن دور نہیں ہومن دینا بھامے سر کٹ بھی جان گے نیزے تے بھی چڑھ کے سناواں گے دساں گے کہ اے ویکھ لو انج قرآن ساڑھے بچوں ہیں تے انج قرآن چو اسی آسے یاد رکھے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم حق شاہریہ یا علی یا غوث العظم زندہ باد زندہ باد زندہ باد لعنت بے شمار توجہ ہے ذرا آپ مہربانی فرمانا ذرا اللہ نے فرما چھڑیا انما بے شک یرید اللہ اسا ارادہ کر لیا لیذھب عنکم الرجس کہ تھوڑے کو لو ہر پلیتی دور کیتی جاوے نہیں بولے تو سی ہر پلیتی دور رجسا بس آج دے سبق ہی ہونا ہے رجسا فرمایا ہر پلیتی دور یہ کون کرنا لائے پانی مٹی نہیں اللہ کر رہے ہیں تیری میری پلیتی دور ہووے نجاست دور ہووے پانی نال تے قبلہ شاہ جی اے او نبی دی آل ہے جے دی نپاکی یا جے دے کول پلیتی اللہ خود نہیں آن دیندہ اللہ خود پیرا دے رہے ہیں اللہ خود نپاکی نو دور کر رہے ہیں صرف نپاکی یا رجس نہیں دور کر رہے ہیں اللہ فرما رہے ہیں کہ میں تھوڑے کو لو پلیتی بھی دور کر چھڑیے تے پلیت بھی دور کر چھڑے جی قبلہ شاہ جی ہاں یاد رکھنا اس دور دے اندر کسے پلیت دی زبان تے تسی حسین دا نا نہیں سنو گے کسے پلیت دی زبان تے نام حسین نہیں آئے گا وجہ اے نہیں کہ وہ حسین آخ نہیں سکتا وہ حسین دا نام لے سکتا ہے پر اتلے دی مرضی ہے جب تک تو پاک نہیں ہونا تیری زبان تے حسین نہیں ہونا جب تک تو پاک نہیں ہونا اس وقت تک تیری زبان تے علی نہیں آنا ایتے میرے حال ویکھو مہربانی فرمانا جب تک تیری زبان پاک نہیں ہونا جب تک تو پاک نہیں ہونا
اس وقت تک تیری زبان تے علی نہیں آنا، اس وقت تک تیری زبان تے مخدومہ کائنات محسنہ کائنات جناب سیدہ سلام اللہ علیہا و صلوات اللہ علیہا آپ دا اسم گرامی نہیں آنا، اس وقت تک حسن دا نا تیری زبان تے نہیں آنا، اس وقت تیری زبان تے حسین دا نا نہیں آئے گا۔ کیوں کہ فرمایا اے نائی میں پاک رکھے نے تے عطا بھی میں پاکانو ہی کی تھانو مبارک ہوئے کہ تسی ایمیں نہیں آئے، اے نہ پولی جی نہیں چھیک کے دعا کیتی کرو ماں واسطے کہ اماں تیرا بھلا ہوئے، اماں تیری مہربانی کہ آج ایسے ذکر حسین دی محفل چ بیٹھے ہیں تے جے کدی تو چنگی نہ ہوں دیوں تے میں بھائی تھے بانا، یہ کدی تو چنگی نہ ہوں دیوں تے بھلا اساں کوئی اس محفل چ آنا آندائی ہوئے۔ اللہ فرما رہے ہیں میں پاک کیتا، سارے نہیں بولے سبحان اللہ، بھائی کرم رسول صاحب تے دیگر جتنے بھی دور و نزدیک تو دوست آئے نے کون ہے جنہاں نو اللہ نے پاک کیتا ہے؟ حضرت اماں عائشہ صدیقہ فرما دیا نے میں ویڑے وچ ساں سرکار نے اپنی کملی لے لئی، نہیں سواد نہیں آیا سبحان اللہ دا جن دے کو لائے ہو دے ہو پتہ لگے کہ میرے بعد آن والے خطیب واسطے تسی تیار ہو تے آن والا بھی کوئی ماشاءاللہ نام ہی بڑا سونا ہے، لال عمران، آل عمران دا لال، لال عمران سواگی صاحب ماشاءاللہ جنگ تو تشریف لے کے آئے نہیں انہوں نے خطبہ دینا ہے تے تسا ذرا محبت کرنی ہے تے تاں گل بڑھنی اچھا کو سبحان اللہ۔ میں عرض کر رہے ہیں حضرت اماں عائشہ صدیقہ فرما دیا نے ویڑے میرے وچ عجیب معاملہ ہویا، اماں جی کیڑا معاملہ ہویا ہے؟ فرمایا حضور کملی لے لئی، مولا علی پاک آئے تے اپنی کمر دے نال سرکار نے لا لیا، ایک پاسے نبوت دی نظرے ایک پاسے ولایت دی نظرے۔ شاہ جی تھوڑے قدمہ تے ہاتھ رکھے تھوڑے پیو دادے دا ذکر ہے، فرمایا انج کمر دے نال کمر ملا لئی، ایک پاسے علی دا چہرہ دوجی پاسے نبی دا چہرہ، پھر سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا سرکار دی لخت جگر، سرکار دی پاک بیٹی، سرکار دی طیب تے طاہر بیٹی آئیاں، سرکار نے فرمایا فاطمہ تو بھی آجا، حسن کی تھے حسین کی تھے، فاطمہ نوی لے لیا کملی دے تھلے، ایک پاسے حسن بوا لیا ایک پاسے حسین بٹھا لے، انجو تو کر لئی چادر پہ چادر کر کے، چادر بھی کوئی عام نہیں ہے، قرآن کہہ رہے ہیں قم الليل إلا قليلا يا أيها المدثر قم فأنذر وربك فكبر۔ سبحان اللہ، دعا کرنے ہیں انشاءاللہ کملی دا سایہ مل جائے، کر دے ہو جیڑا کر دے ہو ذرا اچھا آمین آکھو، دعا کرنے ہیں انشاءاللہ کالی کملی دا سایہ نصیب ہو جائے، اسی تے کرنے ہیں انہاں کیتی نہیں، بات جیڑی میں عرض کرنا چاہنا اسی تے کرنے ہیں کہ کملی دا سایہ مل جاوے، پر اسی کرنے ہیں جیڑے آئے بیٹھے انہاں کیتی نہیں۔ جی جی اے مشیت چاندی سی کہ انج ہووے تے اوویں شادی ہویا، انج سرکار نے چادر دے تھلے ساریاں نو لے لیا
تے لے کے ادھروں ادھروں جناب توڑ لئی تھلے دے لئی حضرت اما عائشہ صدیقہ فرماندیاں نے میں ویکھ رہی ہاں حضرت ام سلمہ حلوہ لے کے آ گئیاں سرکار نو پیش کرا ہائے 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 حلوہ لے کے آئیاں اسے ویلے کہ میں سرکار نو پیش کرا ہن کول آئیاں عرض کیتی سونیا تھاڈی پسندیدہ کھانا لے کے آ گئیاں حلوہ شریف لے کے آئیاں میری سرکار اے نہیں فرمایا اماں دی تباہ کیے حضور آکھن گے تو بھی اندر آ جا حلوہ بھی کھا لینے ہیں تو بھی اندر آ جا میرے نبی فرمایا جتھے ہے میں اوتھے کھلو مینوں دعا کر لین دے پتہ نہیں کہندے کہندے ہاتھ اٹھ رہے تے کہندے کہندی زبان بولی ذرا اوتھے کھلو نا مینوں دعا کر لین دے دعا کیڑی کیتی جا رہی ہے قبلہ پیر سید تصور حسین شاہ صاحب پیر سید ریاض حسین شاہ صاحب اور میرے قبلہ عالم میرے سر دے تاج حضور قبلہ عالم پیر سید محمود شاہ صاحب انج دعا سرکار پہ کر دینے کیسا منظر ہونا ہے اتے سرکار دی کملی ہے نبی بھی ہاتھ چکے علی بھی ہاتھ چکے حسن بھی ہاتھ چکے حسین بھی ہاتھ چک لے بی بی پاک نے بھی ہاتھ چک لے دعا پہ کر دینے یا اللہ اے میری اہل بیت میں انہاں نال پیار کرنا تو ہی انہاں نال پیار کر اتو آواز آئی سونیا انما آگے نہ سبحان اللہ نہیں آکیے قرآن سنن دے عادی نہیں جے ہو تو اچھا سبحان اللہ کو ہاں جی قبلہ شاہ جی میری سرکار دعا کی تھی اتو جبریل آیا تے قرآن لے کے آیا اچھا سبحان اللہ کو قرآن لے کے آکے عرض کر دے سونے آئے جڑی چادر دے تھلے نہیں انہاں واسطے آیات آ گئی ہے پیغام آ گیا ہے انہاں دا مقام دسیا جا رہا ہے انہاں دی شان دسی جا رہی ہے اے صرف تینوں ہی پیارے نہیں اللہ نو بھی بڑے پیارے میں اچھا اے تے ہون جی اگر آکو تو میں ایک دو ایتا اور برکت واسطے پڑھا ایک کون ہے جڑے چادر دے تھلے نے قبلہ مرشد کون ہے جڑے چادر دے تھلے نے قرآن کہہ رہے ہمارا جل بحرین یلتقیان مارا جال ایک کون ہے جڑے چادر دے تھلے نے کوئی عام نہیں قرآن کہہ رہے مارا جال بحرین یلتقیان بینہما برزخ لا یبغیان فبأی آلاء ربکما تکذبان یخرج منہما اللؤلؤ والمرجان قبلہ چادر دے تھلے کون جڑے دعا پہ کر دینے قرآن کہہ رہے ہیں فَقُلْ تَعَالَوْا نَدْعُوا أَبْنَاءَنَا وَأَبْنَاءَكُمْ چلو نال دے کلو لے کے ایک دوے کلو سبحان اللہ کو اے میں آیت پڑھنی ہے تے پھر میں ایک سورت پڑھنی ہے پوری ہون پتہ نہیں وہ سورت کیڈی ہونی ہے تو سن سننی ہے اچھا سبحان اللہ کو اللہ اکبر میں عرض کر رہے ہیں کون جڑے چادر دے تھلے نے قرآن کہہ رہے ہیں فَقُلْ تَعَالَوْا نَدْعُوا أَبْنَاءَنَا وَأَبْنَاءَكُمْ وَنِسَاءَنَا وَنِسَاءَكُمْ وَأَنفُسَنَا
وأنفسكم ثم نبتهل فنجعل لعنة الله على الكاذبين. یا اللہ ایک کون لے؟ اللہ فرما رہے اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ. ایک کون ان چادر دیکھ لے؟ سبحان اللہ. ایت شان پانچ تن بازبان خدا. ایک شان پانچ تن بازبان خدا. ہون میں بازبان مصطفیٰ بھی سنا سکنا. گل لمبی ہو جانی ہے. بازبان مرتضیٰ بھی سنا سکنا. گل لمبی ہو جانی ہے. بازبان زہرا بھی سنا سکنا. گل لمبی ہو جائے گی. میرا دل کر دے اے حسین دے ذکر دی میں پہلے شان پانچ تن بازبان حسین سنا ہوا. حسینیت آ جائیں ہاتھ نہیں چاہے نال دا بندہ دا ہاتھ پھد کے آکھے زندہ باد. حسینیت سہارا بنو ایک دوے دا. حسینیت ڈٹ کے آکھو حسینیت زندہ باد. شان پانچ تن بازبان حسین. قبلہ آئے جوک ملیہ شریف شاہ جی اور رات بھی محفل ہونے بھی محفل ذکر حسین دی محفل سجائی. خطیب آئے, ادیب آئے, نقیب آئے, صدا خان آئے, سب نے پڑھیا. صدارت صدات دی رہی. بولو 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 بولو. صدارت ہے. ذکر حسین دا ہوندہ رہا. حسین دے بابے دا ہوندہ رہا. حسین دے نانے دا ہوندہ رہا. حسین دی ماں دا ہوندہ رہا. حسین دے سونے ویر دا ہوندہ رہا. صدارت سیدان دی رہی. تے ویکھو ہاں جدو خطیب حسین ہونا ہے. نہیں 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 گونگے بندے نو اجازت ہے. اچھا اگلی گالتے ضرور بولو گے. فرمایا جدو خطیب حسین ہونا ہے تے ممبر رسول دا ہونا ہے. نہیں نہیں اگلی گل بھی کرنا ہے. صرف ممبر تک نہیں. فرمایا صدارت مصطفیٰ دی ہونی ہے. تقریر حسین دی ہونی ہے. اوہ ایتھے تے تسی پہ سن دے ہو میں نہ چیز نو. میں صدات دے کمی تے نوکر تے صدات دے کتے نو پہ سن دے ہو نا. سنو جدو حسین تقریر پیا کرتا ہے ابو بکر بھی پیا سنندا ہے, عمر بھی پیا سنندا ہے, عثمان بھی پیا سنندا ہے, محمد دے سارے صحابہ تے غلام تے نوکر پہ سندے نے. ممبر نبی دا ہے, تقریر حسین دیئے, صدارت مصطفیٰ دیئے. یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم. یا حق چاہے یا باس سبحان اللہ. زندہ باد. واہ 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 واہ. سبحان لعنت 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 بے شمار. توجہ ہے ذرا. ہون ویکھو ذرا تصور دی دنیا چ مدینہ شریف جاؤ. انج اٹھو پرواز کرو سرکار دی مسجد جاؤ. کیویں سرکار دا ممبر سجیا. انج حسین نو چکیا میری سرکار نے تے مسجد نبوی چاہے تے اگو ودے ان بلال شاہ جی اگو ان بلال تے فرمایا بلال جا میں نا اج میرا دل کردہ حسین کو لو خطاب نہ کرا لئیے. چایا موڑے آتے ہویا ہے سرکار چاہ کے لئے اندہ ہے. فرمایا بلال آج دل کرتا ہے حسین کو لو خطاب نہ سن لئی ہے. یا رسول اللہ میرے واسطے کی حکم ہے. فرمایا جا مدینے دیئے گلیاں چھ منادی کرتے انہوں 10 سارے انہوں کے سارے مسجد چھ آ جاؤ. سارے مسجد چھ آ جاؤ. آج تھانوں دسیا جانا ہے حسین خطاب کرن لگا ہے. اللہ جانے
لجپال بولدا کی ممبر سج گیا میری سرکار بیٹھ گئے میرا امام مسلے جناب مسلے تو ممبر تے آ گیا میری سرکار فرمایا حسین خطاب کر لجپالا عنوان کی رکھا ہر خطیب دا عنوان ہوندہ کی بلا میرے حسین بادشاہ پوچھیا نانا عنوان کی رکھا عنوان کی رکھا ہون ایڈا اقبال ہوئے تے پوچھے عنوان کی رکھا اگلے بندے تے ہو جانا متصر یار انہوں عمدہ کتنا ہے کہ نہیں بولے تو سی انہوں عمدہ کتنا ہے کہ جڑا جے عنوان پہ پوچھ دیتے او کیوں نہ عنوان پوچھے جڑا آنا مدینۃ العلم والیم بابو ہادا پتر ہوئے جیڑا دروازے دا پتر ہوئے تے شہر دا دوترا ہوئے علم دے شہر دا دوترا تے علم دے شہر دے دروازے دا پتر تے پکیزہ ماں دا لال پوچھیا نانا عنوان کی رکھنا ہے فرمایا آج اپنا حسب بھی دسا اپنا نصب بھی دسا پتہ نہیں کہیں بولنا ہے کہ دے نصیب سبحان اللہ ہے تے کلے اس تو گل لگ جانی ممبر نبی دے صدارت سرکار دیئے خطاب کرن آلا حسین سنن آلے سارے صحابہ تے فرمایا نانا خطاب کی کرا عنوان کی رکھا فرمایا پتر حسین آج انج کر اپنی سونی زبان چنا اپنے وڈیاں دی شان سنا اپنی شان سنا اپنا حسب دسا اپنا نسب دسا تے اپنی شان دسا میرے امام علی مقام حضرت امام حسین نے خطبہ ارشاد فرمایا تے فرمایا لوگو تسی جان دے ہو قرآن ساڑیاں صفتاں بیان کردہ ہے تسی جان دے ہو اللہ دا قرآن ساڑی پاکی دی گواہی دے رہے ہیں سارے آنکھیں لبیک صحابہ نے فرمایا بالکل کوئی شک نہیں ہے فرمایا تسی جان دے ہو میں حسین فرمایا بالکل جاننے ہیں تو حسین نبی دا نواسا ہے فرمایا پھر تسی جان دے ہو میرا باپ علی دی کسے دا پیو نہیں جویں دا میرا باپ ہے شروع سبحان اللہ شاہ جی فرمایا جان دے ہو میرے باپ ورگا کسے دا باپ نہیں بالکل فرمایا پھر جان دے ہو میری ماں ورگی کسے دی ماں نہیں اے بھی جاننے ہیں فرمایا جان دے ہو میرے نانے ورگا کسے دا نانا نہیں میری نانی ورگی کسے دی نانی نہیں فرمایا گل مکاوا فرمایا تسی جان دے ہو میرے نان کے بھی آلہ میرے داد کے بھی آلہ ہون دادکیاں دا نام لئیے تے موڑے کھستی دا وچ نہ آوے تے گل تا دادکیاں نال بھی موڑو بخالت تے بندی ہے نا فرمایا میری ماں بھی آلہ میرا باپ بھی آلہ میرا دادا بھی آلہ نہیں جیندہ ہاں ٹھرے حسین دے دادے تے ہاتھ چاہ کے سبحان اللہ آکھے یا علی کون ہے حسین دا دادا اوہ آج دے مولوی عقل دا علاج کرا تینوں اپنے داد کے بڑے پیارے نے اے کوئی عام نہیں ہے علی دا باپ زہرا دا سورا ہے حسن حسین دا دادا نہ کوئی ماں ورگا نہ کوئی پیو ورگا نہ کوئی دادے ورگا نہ کوئی نانے ورگا نہ کوئی نانی ورگا تے ضرور انجا کھیا ہونا ہے لوگوں بھول نہ جانا تے کسے شہر نے قلم چکیا تے لکھیا عظمت آل نبی بھول نہ جانا لوگوں عظمت آل
عظمت آل نبی. گل سنو انصاف کرو مہربانی فرماؤ. میں پھر شہادت پڑھنی ہے غازی عباس علمدار سرکار دی تے انشاءاللہ میں ادھر جا رہے ہیں تے تسی ایمانداری نال سینے دا ٹل لا کے میرے نال پڑھنا ہے پتہ لگ جائے سارے حسینی بیٹھے نے. عظمت سارے نعت خان بن جو آل رسول دے. عظمت آل نبی بھول نہ جانا لوگوں. عظمت آل نبی بھول نہ جانا لوگوں. عظمت آل نبی بھول نہ جانا لوگوں. دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لوگوں. دیکھنا غیر کی باتوں میں نہ آنا. جے لگے انشاءاللہ کدی نہ پٹیون تے جے نہ دے پٹی گئے نے سارے آنکھوں. دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لوگوں. دور انج دا پڑھیا لکھیا آ رہے ہیں انج دا آ گیا پر فتن دور ہے. جڑے آندے نے یزید نو بھی کچھ نہ آکھو نے بھی کچھ نہیں کیتا. میں آنا یزید دا نا اپنے پیو دا رکھ لے اسی لعنت کر دیا رہنا ہے. ساڈا تے حسین عظمت آل اللہ. اور ننواق یہ کال انت بھاگ جائیں یہ پتر کال انت انہوں نے جا کے فون کر رہے ہیں بھاگ جائیں کوئی اور ساتھ لو. ایسے یہ نہیں چھاڑ سکتے. اچھا کو ذرا سبحان اللہ. اور میں یہ تو کی میں جا سکنا میں تو دعا کرنا انشاءاللہ میں مران تو جدو مران ہی سے ممبر تے ایک دیں سیدہ نے قدمہ چی مر جانا. مرنا تو ایک دیں ہے نا تے یہ نوکری انشاءاللہ ہمیشہ قیامت تک میں نو سلامت روے. اکھو اچھا آمین. میں نصیب روے. میں عرض کر رہے ہیں کون حسین جڑا ممبر تے کھلوتا ہے اپنا حسب دس رہے نے اپنا نسب دس رہے نے. او حسین جن دی سواری کوئی عام نہیں نانا سواری بن دی. جن دی سواری محمد صلی اللہ علیہ وآلہ وسلم. او کون حسین جن دے لبا نال حضور لب لا چھڑ دینے پھر آندے نے حسین چوس لے. ایک وقت آئے گا تینوں پیاسیاں بھی رہنا پینا ہے تینوں بھوکیاں بھی رہنا پینا ہے تیرے تے پانی بھی بند ہونا ہے. پترا صابر روی صبر دا دامن نہیں چھڑنا. قبلہ شاہ جیو وقت آیا میرا امام کربلا دے اندر مدینہ چھڑ کے کربلا وچ آیا. اور ویکھو نا کیڑیاں عظمت آلا حسین جڑا آج ریت دے ٹھپے تے آگ. جزاک اللہ. ہون ویل کوئی نہ دے مہربانی فرمانا. بس جتنا تسی خدمت کیتی محبت کیتی اللہ تو سلامت رکھے. بس ہون میں کربلا آ گیا تے ہون کسے کول ویل اکھی دی ہوئے تے وہ دے لینا تے ہون ورنہ کوئی بندہ پیسے دین واسطے نہ آوے. شہداد دے دکھ سن کے جے اگر رونا آ جاوے تے اس تو وڈی ویل ہے ہی کوئی نہ. خدا دی قسم. جزاک اللہ. اللہ تو خوش رکھے. کون حسین جڑا کربلا دے ٹبے تے آیا ہے. اللہ اکبر. 2 محرم نو ڈیرا لایا خیمے لگ گئے. 7 محرم نو پانی بند ہویا تے جڑو جس دن پانی بند ہویا پانی بند کرن والے کوئی اور نہیں. حضرت ام سلمہ پوچھیا سونیا
जेड़ा तेरे नवासे नूं शहीद करेगा वो कौन होवेगा? यहूदी होणगे, ईसाई होणगे। मेरी सरकार फरमाया ना यहूदी होणगे ना ईसाई होणगे, वो मेरा कलमा भी पढ़दे होणे ने, ओ नमाजी भी होने ने, उन्हां विच कारी भी होने ने। जिन्हां मेरे नवासे दा पानी बंद करना है उन्हां विच आलम भी होने ने, पर ओ माल दियां पट्टियां अखां ते बनियां होणियां ने, उन्हां नूं दिसना कोई नहीं कौन हुसैन सामने खलोता होया है। मेरे पीरे बाऊ ने कलम चुकिया, आप वजद अंदर आए, नक्शा करबला दा पेश कीता ते आप फरमांदे ने जे कर दीन इल्म विच होंदा, जे कर दीन इल्म विच होंदा, सरने दे क्यों चढ़े दे 18,000 जो आलम आई, अगे हुसैन दे मरे दे जे ओ कर दे मुलाजा सरवर आलम दा, उथे तंबू खैमे क्यों सड़े दे, जे ओ कर दे कबूल बैत रसूली, फिर पानी बंद क्यों करे दे, कामिल दी उन्हां दा मेरा कामिल बाबू, जेड़े सिर कुर्बानी करे दे। अल्लाहु अकबर मेरे इमाम। 7 मुहर्रमुल हराम नू पानी बंद होया। किबला शाह जी जरा अज दी गर्मी नू सामने रख, अपनी प्यास नू सामने रख। केडी अजमतां वाला घराना है जेड़ा करबला दी तत्ती रेत ते प्यासा है। जानवरां नू पानी मिल रहा है। अज जगह जगह ते सबीला लगियां ने, डक डक के पिवाया जा रहा है, रोक रोक के पिलाया जा रहा है, हाथ जोड़ जोड़ के पिलाया जा रहा है। आंदे ने हुसैन दे नाम दी सबील लाइए पानी पी लो। आज लोग मिन्नतां करते ने पानी पी लो, उदों पानी मिन्नतां करता रहा है हुसैन हुक्म कर मैं खेमिया में आ जाना वा, मैं तेरा मासूम प्यासा है, मैं उनकी प्यास बुझा देना। फरमाया तेनू पता नहीं मैं हौदे कौसर दा वारस, मैं हौदे कौसर दा वारस, मेरा नाना हौदे कौसर दा वारस, मेरा बाबा हौदे कौसर दा वारस, मैं आप हौदे कौसर दा वारस। मेरा खानदान मंगण वाला नहीं चाहिए पानी रहे अपनी जगह ते। मैं अकबर देना है, मैं कासम दे देना है, पर मंगना नहीं। अज मंगन नहीं आया, अज हुसैन देन आया है। मियाँ साहब फरमाया ताकत होंदिया ओए उथे जोर न लाया, ताकत होंदिया ओए उथे जोर न लाया, ते बैठे मन रजा प्यार से टुर गए यारो दीन दुनी दे साई।
مسلمان 10 محرم ایم دوپہر دا ٹائم فضل دی ماں دے خیمے وچ قبلہ شاہ جی کئی واری سکینہ برتن لے کے آئی چاچا پانی نہیں لے کے آیا میرا ویر معصوم پیاسا ہے بہنا کولوں ویران دے درد نہیں ویکھے جاندے تکلیف نہیں ویکھی جاندی برداشت نہیں کر دیاں اے تے سکینہ اے آج دی بہن برداشت نہیں کر دیے حسین دی تھی اے کیویں برداشت کر دی فرمایا لب خشک ہو رہے نے اجے چاچا نہیں آیا جدو غازی عباس خیمے دے اندر آئے پوچھیا پانی لے آئے فرمایا پانی تے کوئی نہیں ذرا سینے تے ہاتھ رکھ کے بات سننا فرمایا پانی تے کوئی نہیں لے آندا فرمایا حسین دی بیٹی سکینہ کئی واری خیمے میں چاہیے چاچا پانی لے آئے کدھرے پانی مل جاندہ میرے معصوم دے لب خشک نے حلق تر ہو جاندہ پیاس بجھ جاندی اللہ اکبر انی گل ہوئی پچھو سکینہ آ گئی سیدہ سکینہ فرمایا چاچا پانی لے آئے فرمایا میں گیا ضرور آؤں پر تیرے باپ حسین اجازت نہیں دیتی آقا حسین اجازت نہیں دیتی فرمایا پھر مینوں نال لے جاؤ اے بڑا کریم بابا ہے میرا جدو دھیاں بوئے تے آ جان کوئی باپ واپس نہیں موڑدا مینوں نال لے جاؤ میں اجازت لے کے دینی آؤ غازی عباس علمدار نے شاہ جی انج مشکی دے دا تسمہ بی بی پاک دے ہاتھ وچ پکڑایا فرمایا پھر آپ ہی تسمہ میرے گل وچ مشکی دے دا پا دے میں مشکی تھوڑا ہوا میں تاریخ عباس دے اندر عباسی دے اندر پڑے آئے جدو ہی غازی عباس علمدار ماں دی جھولی وچ شاہ جی آئے میرا جناب میرا علی آئے مولا علی نے غازی عباس نو چکیا چہرہ ویکھیا پھر الٹا کیتا پھر کمر ویکھی تے کمر تے مشک دا نشان بنے آئے ہویا مولا علی دے اکھا میں چتھرو آگئے اللہ اکبر عباس دی ماں کہن لگی میرے سر دے تاج اے مولا علی کیوں پہ روندے ہو فرمایا جڑا مشک دا نشان بنے آئے ہوئے اے حسین دا ماشکی بن کے آیا ہے اے سکینہ دا ماشکی بن کے آیا ہے اے کربلا دی اندر بطول دی دعا ہے جڑا عباس آیا ہے جناب سیدہ سکینہ نے فرمایا لیا تسمہ انج لیا فرمایا چاچا تیرا قد اونچا ہے میں نکھیاں میرا قد چھوٹا ہے غازی عباس علمدار انج جھکے قدماں دے اتے سیدہ دے قدماں دے ہاتھ آگئے جدو سیدہ جناب قدماں دے ہاتھ آئے جناب آپ نے قدماں تو ہاتھ غازی عباس دے ہٹائے فرمایا انج نہیں سی کرنا چاچا آج تیرے ہاتھ میرے قدماں تے لگ گئے نے یا دعائے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری پیر طریقت رہبر شریعت پروردہ آگوش ولایت پیر سید شاہ حسین قادری صاحب بزم دی زینت بنے انہ دنالی خطیب پاکستان خطیب ذیشان حضرت علامہ مولانا لال عمران سواگی صاحب بزم دی زینت بنے انہ نو دل دیا تھا گرائیاں نال خوش آمدید ویلکم آکھنیاں پیر طریقت رہبر شریعت پیر سید شہزاد شاہ صاحب پیر طریقت رہبر شریعت پیر سید زبیر حسن شاہ صاحب پیر طریقت رہبر شریعت پیر سید عزیر حسن شاہ صاحب پیر طریقت رہبر شریعت پیر سید دنید حسن شاہ صاحب اس بزم دی زینت بنے انہاں نو دل دی اتھا گرائیاں نال خوش آمدید ویلکم آکھیں ذکر بھی شروع تشداد بھی ماشاءاللہ ذوق در ذوق جوق در جوق تشریف لے کے آئے آلوں و سالم مرحبا توجہ ہے ذرا
میں عرض کر رہا فرمایا یا میں اجازت لے کے دینی مسلمان کیسا منظر ہونا ہے جدو غازی عباس علمدار بی بی پاک سید سکینہ سلام اللہ علیہا دنال میرے امام علی مقام دے خیمے وچ آئے انج نظر میرے امام نے چکی فرمایا غازی خیر کیویں آیا ہے فرمایا آیا آپ نہیں آیا کیویں آیا ہے فرمایا ہے سیدہ لے کے آئیں نے سکینہ لے کے آئیں نے کیوں فرمایا بابا اجازت دیو چاچے نو پانی لے آوے میرے حسین فرمایا سکینہ تو نہیں جان دی جدو غازی عباس ٹر جانا حسین دی کمر ٹوٹ جانا ہے نا اجازت منگ فرمایا میرا ویر پیاسا ہے میرے حسین بیٹی تے سوال کیتا بیٹی دسنا تینوں اصغر ویر پیارا ہے فرمایا مینوں بڑا پیارا ہے میرے حسین فرمایا جے تینوں تیرا ویر پیارا ہے مینوں میرا ویر عباس بھی پیارا ہے نا اجازت منگ پر فرمایا نہیں پانی اجازت وعدے عطا کر چھڈی فرمایا جاؤ جاؤ عباس پانی دی کوشش کرو حکم نہیں دیتا لے آؤ یہ شاہ صاحبان تشریف فرمانے قدمہ تے ہاتھ رکھ کے عرض کرنا کدی آندے حسین عباس پانی لے آ پھر کوئی ڈک نہیں سی سکدا عباس نو کوئی روک نہیں سی سکدا غازی عباس علمدار جدو ٹھرے اللہ جان دے جاندے ویر دی بہن کیویں کنڈ ویکھی ہونی جدو زینب ویکھیا میرا ویر ٹر چلیا ہے جیڑا گیا ہے واپس نہیں آیا حسین جاندیاں فرمایا عباس خیال رکھی اسی لڑن نہیں آئے اسی جنگ کرن نہیں آئے اسی کلمہ بچان آئے قرآن بچان آئے عباس رو پہ فرمایا روندہ کیوں ہے فرمایا روندہ اس تو آؤں عباس کل طاقتاں بڑیاں نے پر اج کم نہیں آ رہیاں طاقت ہوندیاں اوے اتھے زور نہ لایا تے بیٹھے من رضائی دنیا یتو پیاسے ٹر گئے یارو دین دنیا دے سائیں مسلمان غازی عباس علمدار سوار ہوئے سیدہ سکینہ کربلا دے اندر خوش ہو کے ویر کھول گئیاں چکیا جھولی وچ فرمایا انہیں چاچا پانی لے کے آ رہے میرا ویر پانی پیوے گا سیدہ زینب جی خیمے دے اوڑ چویخ رہی ہیں انشاءاللہ خیری آوے میرا حسین میں کربلا دے ٹپے تے کھلوتا ہے کیونکہ بھائی جو ٹرے میاں صاحب فرمانے نے بھائی بھائیاں دیاں اللہ اکبر بھائی بھائیاں دے دردی ہوں دے تے بھائی بھائیاں دیاں باپ سران دے تاج محمد ماواں ٹھنڈیاں چھاواں میرے غازی عباس علمدار نے مشکیزہ پانی دا لیا ایک روایت دے اندر آیا آپ نے چلو ہی پانی دا بھریا پین واسطے اللہ اکبر خیال آیا جدو سردار تسے ہون نوکر پانی نہیں پیندے مشکیزہ چکیا غازی عباس المختصر کرتا جا رہے ہیں غازی عباس علمدار علم بھی چکے آئے ہوئے مشکیزہ بھی چکے آئے ہوئے سوار ہوئے نے جا رہے ہیں یزیدی فوج اندر اعلان ہویا ڈک لو جے اگر پانی خیمیاں تک پہنچ گیا آل رسول تک پانی پہنچ گیا ایک بھی دنیا تے یزیدی باقی نہیں رہنا ڈک لو تے نہ
والے انہوں نے آکھیا لک لک کے مارو سامنے کوئی نہ جاوے اگو عباس اللہ اکبر تیران دی بارشائیں ہو رہی ہیں ایک لائن اگاں ودیا اس پچھو حملہ کیتا بازو قلم ہو گیا آپ نے مشکی ذات علم دوسرے بازو وچ لے لیا دوسری بازو حملہ ہویا پھر بازو قلم ہویا دونے بازو قلم ہو گئے عباس نہ مشکیزہ چھڑیا نہ امام علی مقام حضرت امام حسین دا علم زمین تے ڈگن دیتا سینے نہ لایا ہوئے اللہ اکبر پھر تیرہ دی بارش ایسی ہوئی مشکیزہ بھی چھنی چھنی ہویا پانی ڈل گیا خیمے والے اندیاس رہ گئی پانی رہ گیا جدو زمین تے آن لگے آواز دیتی ادرکنی یا حسین ہے میرے آقا حسین آکے سنبھال لو مسلمان ذرا سینے تے ہاتھ رکھو شالا کسے ویر نو ڈگ دیا پھین نہ ویکھ لوے شالا مرن نہ ویر کسے دے تینا ہون نمانیا بینا جس بین دویر نہ ہووے اس کی دنیا تو لینا اللہ اکبر جدو زمین تے آئے ہاتھ کوئی نہیں اللہ جانے عباس گھوڑے تو زمین تے کھویں آیا ہے سید پاک فرمایا عباس تو آ جائے آ جائے آ جائے میرے عویرہ اسی پانی پی پی رجے کوئی لوڑ نہیں پانی دی عباس آ جاؤ مسلمان دو زمین تے آیا میرا غازی عباس علمدار امام علی مقام نے آ کے چکیا چہرہ زمین وال اکھاں وچ بھی تیر سینے وچ بھی تیر میرے امام نے غازی دا سر اپنی جھولی وچ رکھیا اللہ اکبر فرمایا غازی کوئی آخری خیج فرمایا سکینہ کو معافی منگی عباس معافی پیا منگ دایا میں تیرے نال کیتا ہویا وعدہ پورا نہیں کر سکیا اللہ اکبر غازی عباس علمدار آقا حسین دے جھولی دے اندر قدمہ دے اندر دم توڑیا انا للہ و انا الیہ راجعون اے لاشا چک کے لے جانا یا چکنا یا نہ چکیا جانا اے بات اور ہے اللہ تعالیٰ ذکر حسین جتنے بھی دوست آئے نے سب دانا قبول فرمائے اللہ تعالیٰ غم حسین میں رونا نصیب ہو جائے غم حسین میں رونا نصیب ہو جائے جب ہمیں موت آئے تو مدینہ قریب ہو جائے آمین وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین دعوت سخاندشاں پیر طریقت رہبر شریعت آل نبی اولاد علی پیر سید عزیر حسن شاہ صاحب